ماشاءاللہ ہوں جناب دے سامنے پورے پاکستان دے معروف مداح اہل بیت واجب الاحترام جناب سید نجم الحسن جناب سید نجم الحسن شیرازی صاحب آپ بھلوال، انہوں نے بعد جناب ذاکر تقی عباس خان قیامت صاحب تابوت پاک برآمد ہوسی 6ویں مولا دا ساری رات مکان لیتی ہوئے تھے تابوت پاک تے ضرور حضری کرائے، اور پاکستان بھر دے معروف نوا خان جناب ممتاز کلندری صاحب اور وینی پڑسن سرکار دا 9% 3 جون کو مجلس اعزاز سے انشاءاللہ بابے ذاکر اہل بیت جناب سید الیاس رضا شاہ صاحب کو لوں امام بارگاہ معصومی ہے جن ملک بھر تو مولا دے نام وار ذاکر پڑسن 3 جون بس ہن جناب بابا سید نجم الحسن شیرازی صاحب آپ بھلوال۔ ربڑ تے کسی اللہ شاہد دکا صاحب بس ٹھیک دعا برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وجل فرجہم رب صلی اللہ محمد وآل محمد جتنے عزادار صف ذات تشریف فرما ہو ایک صلوات باواز بلند تلاوت فرما۔ کافی دیر دی مجلس شروع ہے، گرمی بھی ہے، تھک گئے اسو، مگر امام ششم فرمیندیں جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی۔ بلند ترین صلوات تلاوت۔ 8واں بادشاہ ولایت دا تاجدار ولایت میرا شہنشاہ دا جڑا بزرگ عزادار ماتمی ساڑی ذات تے بلند درود پڑھے او دنیا تے کسے دا محتاج نہیں ہو سکدا، پھر بھی بلند صلوات تلاوت۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، جتنا بلند چسائیں عبادت اتنی عظیم ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہ دا امام علی ہے، جنہ بندیاں نو ماما نادی علی پڑھ کے دودھ پلائے، سجا بازو بلند کر کے غازی دے علم نو سلام کر سو جرت نال ہر بندہ بولے حیدری۔ اجازت ہے جی؟ کوئی ذاکری نہیں منو یا علی سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بلند جتنا بلند چاہے سو عبادت عظیم ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ بازو بلند حیدری۔ اجازت ہے جناب دی؟ بڑی گل ہے، رات دے اس پہرے چ بہ گئے ہو، اعزاز ساڑھے واسطے بانیان واسطے صف ماتم انہاں خلوص نیت نال بچھائی، اور تسا خلوص نیت نال بطول دے پتر دا ذکر سنیا۔ اس ویلے بہ جانی بڑی گل ہے، پھر بول دی سونا پے ہو، کچھ بندے بول دے سونا پہن، کچھ بندے سیر سونا ہلا رہے ہیں۔ چلو بیٹھے تے عبادت چون جی، تہاڈا ہر عمل عبادت ہے، تسا ہاتھ چاہنا ہے عبادت ہے، تسی بولنا ہے عبادت ہے، تسی ساہ لینا ہے عبادت ہے،
میرے خیال وچ 2 ہون چوں کوئی 5-7 منٹ رہ گئے، کوئی لمیاں چوڑیاں وضاحتاں لمیاں چوڑیاں دلیلاں نہیں، 2 17 پڑھدے ہاں، انہاں 17 دے بعد جناب دے مزاج دا پتہ لگ جاسی، پھر جویں حکم ہے اس حکم دے مطابق نوکری۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، بولنا ہے جی، اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ کچھ بندے سوچن پہ گئے وہ 2 بجے کھلوتے تے گلاں قبر دیاں، لیکن اگلی گل دا لطف ہے، اگلی گل دی ایتھو تواڈے ایتھو علی سردار دا نام نکلے، پھر دعا لینا میرا حق بندا ہے، چونکہ حسین والے او آخری عزادار تک، اور جتھے مجمع زیادہ ہوئے نا جی میں منت کردا، پچھلیاں دی آواز نہیں ممبر تک آ سکدی، او ماتم والا ہاتھ چاہ دین، چلو پڑھن والا مطمئن ہوئے، میری گل دی سمجھ آ رہی ہے، اگلے بول رہے ہیں آواز آ رہی ہے، پڑھن والا مطمئن ہے۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، سر اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ جڑے نہیں بول رہے میں دس دینا، لحد دا میں نہ قبر، ضیاء دا میں نہ روشنی، پھر سن لو جی ادلے بھرا جی، لحد دا میں نہ قبر، ضیاء دا میں نہ روشنی۔ اتنا مجمع ایک بندہ میرے تے سوال کرے، نجم شیرازی 4 دفعہ تو 70 پڑھیے، اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، کچھ دلیل ہے؟ کس دلیل دے تحت پہ آدھے ہیں جو قبر اچ اندھیرا ہوندہ ہے، کدی قبر اچ اندھیرا ہوندہ ہے؟ دلیل دے وہاں تیرا چہرہ کھلے میں راضی ہیں، میں دسداں اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ کیوں؟ کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی۔ اے ہاتھ سلامت ران، اے ہاتھ سلامت ران، اے ہاتھ جڑے رات دس پہرچ بہ کے شبیر سردار، مہربانی جی، مہربانی سر، بہت شکریہ جی۔ سیدہ تواڈے تے مزید راضی ہوئے، نگی راضی نے، میرا اللہ اور مزید کرم فرماوے۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، انہاں کہ جی کیوں؟ کفن کے ساتھ جو خاک شفا، بولے بھائی کفن کے ساتھ جو خاک شفا۔ 5 یا 6 دن ہوئے میں نواب کربلا دی دہلیز تو سجدہ کر کے آیا، اور میرے ہر سال دی روٹین ہے، جڑا بندہ میری ذاکری تو واقف ہے، میں ڈھیر سارے بادشاہاں دے خطبے قصیدے دی شکل وچ پڑھے۔ علی حسین دا خطبہ، باب الحوائج حضرت عباس دا خطبہ، سیاد علی اصغر دا خطبہ، امام حسین علیہ السلام دا خطبہ، وہ میرے پہچان بنے قصیدے جی۔ اس سال جڑا ہے 5-7 دن پہلے مخدومہ 4-17 دیتیاں، وہ بین الحرمین وچ پڑھ کے دوں گا، بادشاہاں دی مہر لگی، ترس ہویا، میرا دل میں تن سرکار علی اکبر دا خطبہ سنا ہوا، چونکہ بھراوا موضوع ہی میرے ذمہ لایا شہزادہ علی اکبر، چلو فضائلی بادشاہ دا ہو جائے۔ 10 محرم میدان کربلا مصائب نہیں فضائل پڑھن لگا، چونکہ ڈیرہ غازی خان نے تے لفظاں دی داد بھی دینا لے ہو تے دعا ہی دینا لے ہو، ادب ہی سننا لے ہو، ممبر ہے ہی ادب والا، اتھے بے ادبی ڈھک دی نہیں، لمبیاں گلاں ہی نہیں۔ 10 محرم میدان کربلا مصائب نہیں فضائل، شہزادہ علی اکبر ذہن وچ رکھو، شبیر دا پتر ذہن وچ رکھو، دل ہوئے تے میں خطبہ پڑھا بادشاہ دا۔ مسجود قلم آج ہے ایک بات پرانی، مسجود قلم آج ہے ایک بات پرانی، مسجود قلم آج ہے ایک بات پرانی، خطبہ علی اکبر کا محمد کی زبانی۔ انشاءاللہ ہاتھ کسی دا محتاج نہ ہوئے، جڑا ہاتھ رات دے سپہرے چٹھیا اے دعائی جی، مہربانی سر، مہربانی سر۔ میں آکھیا کیونکہ کامران بھائی بھی ڈھیر سارے قصیدے پڑھے، قاضی وسیم بھائی بھی 5-6 قصیدے پڑھے، چلو میں بھی کوشش کرتا بھئی تھوڑی جی خیرات جڑی آلیہ دی دہلیز تو پنی ہے، اور میں توڑے ذہنہ دے حوالے کر کے تھوڑی دعا لے لما۔ مسجود قلم آج ہے ایک بات پرانی، خطبہ علی اکبر کا محمد کی زبانی۔ 10 محرم بادشاہ حسین دا خیمہ، علی اکبر بابے دے قدمہ تے ہاتھ رکھے، مولا کے لڑ سے کے میں تے شہزادہ پیادہ دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں، دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دو، دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دو، تلوار بنا موت کا بازار سجا دوں۔ تلوار بنا موت کا بازار سجا دو، جڑے بندے ادب سن کے بولن دے آدھی ہو، داد نہیں بولن دے، ذرا سر چاہو تے بادشاہ دا خطبہ سنو۔ موت کا بازار سجا دو، چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں، چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دو، میں حسن کی عدت سے ہی 9 لاکھ جلا دوں، میدان میں دادا کبھی عکاس لگوں گا، تلوار اٹھا لوں گا تو عباس لگوں گا۔ انشاءاللہ ہاتھ کسے دا محتاج نہ ہوئے، جڑا ہاتھ شبیر دے پتر دے خطبے تے اٹھے بھائی، بڑی مہربانی سر، بہت شکریہ جی، بہت شکریہ سر، بہت شکریہ۔ میں بسم اللہ کرا جی، بسم اللہ کرا سر، مہربانی نوکر جی، حیدری بڑی مہربانی سر، حیدری
ہمار بھائیا دن 70 پھر درو موڈ ہے پھر پڑھ دیئے جی بادشاہ علی اکبر تے سوال ہویا لڑ سکے میں تے بادشاہ پہ دن دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں دے اذن مجھے جنگ ہے کیا سب کو بتا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں تلوار بنا موت کا بازار سجا دوں چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دوں چہرے سے اگر پردہ تطہیر ہٹا دو میں حسن کی حدت سے ہی 9 لاکھ جلا دوں میدان میں دادا کبھی آکاش لگے گا تلوار اٹھا لوں گا تو عباس لگوں گا مہربانی سر میں پہلے آکھے بے ایتھے بے جانا بڑی گال لے تے داد اتنی کر دے پہ او دعائی سیدہ اس ممبر دا صدقہ میں جھولی چاہ کے دعا پہ کرنا جڑے گئے ان کربلا او بختہ لین انہاں نو پھر بلاؤ جڑے نہیں گئے اس 70 دا صدقہ اس خطبے دا صدقہ انہاں دی پیشانی بادشاہ حسین دی دہلیز تے مس ہوئے بادشاہ عباس دی دہلیز تے مس ہوئے 5 یا 7 شہزاد بھائی 17 نے میں سوچدا پیا میں تواڈے مجمع دے مزاج دے مطابق میں کیڑی 70 پڑھاں تے میرے حق وچ دعا زیادہ ہو جائے چلو ایک 70 اور پڑھ دیاں بادشاہ علی اکبر اجازت لے کے میدان چ آ گئے چند بندے فوجی اشکیا چو ودے انہاں کھڑا سے اتنے لشکر نال جو حق اللہ لڑنا ہے تعارف کروا تو کون ہے تے بادشاہ پہ دینا اور ڈساں ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث جس بندے دے گھر تے علم عباس ہے میں اس ممبر تے دعویٰ نہیں کر سکتا چونکہ میری خیرات ہے میں جو کچھ پڑھدا پیا ہوں میری ذاکری نہیں میرا کمال نہیں وہ عالیہ دی خیرات ہے اے 70 مکے 70 دی آخری اے شیر دی آخری 70 تے جڑا بندہ سیر ہلا جائے میں بطول دی دھی دی دہلیز نہیں پنی فقط اس بندے دا مرکز کربلا تے نگاہ ہوئے انہاں کیا تعارف کرواتے بادشاہ پہ دن ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث میدان میں آ جائیں تو کرار کے وارث میدان میں آ جائے تو قرار کے وارث ممکن ہی نہیں ہم سے لڑیں ہار کے وارث ہم کہنے ہم سے لڑے ہار کے وارث ہم لوگ ہیں اللہ کی تلوار کے وارث ہر دور میں تم جرت شبیر سے کم تھے کربل میں اگر ہم ہیں تو خیبر میں بھی ہم تھے صدقے اے ماتمی دا ہاتھ ہے جڑا ہر ویل بسم اللہ کرا بھائی میں نوکرہ سائی میں نوکرہ جتنی باری آنکھوں نوکرہ میں بسم اللہ کرا چلو ایک فلک شگاف بسم اللہ کرا جی حیدری میں بسم اللہ کرا جتنی باری آنکھوں میں نوکرہ ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث ہم لوگ ہیں تطہیر کی دستار کے وارث میدان میں آ جائیں تو کرار کے وارث میدان میں آ جائے تو قرار کے وارث ممکن ہی نہیں ہم سے لڑے ہار کے وارث ممکن نہیں ہم سے لڑے ہار کے وارث ہم لوگ ہیں اللہ کی تلوار کے وارث ہر دور میں تم جرت شبیر سے کم تھے کربل میں اگر ہم ہیں تو خیبر میں بھی ہم تھے بڑی مہربانی تے بہت شکریہ جی ایک 70 اور پڑھ دیں جی حیدری لو اے 70 بھائی جان اے 70 سے قصیدہ شروع ہے دعا آگئی زیادہ پہ کر دے ہو ڈیرہ خان ڈیرہ غازی خان اچ گردو نوادی آزادار ہو چلو میں کوشش کردہ میں نجم شرادی بطول دی دھی دہلیز تو پنی خیرات تھوڑی جی اور استعمال کرے تے دعا لوے بادشاہ بولے علی بھاویں ایک دن دا ہوئے تے بھاویں کئی سال دا ہوئے علی علی ہوندے ہن چند بندے اگے ودے انہاں بادشاہ علی اکبر دے گھوڑے دی واگ چھت پائے انہاں کیا تعارف کروا تو کون ہے اتنے لشکر نال حق اللہ لڑن کیوں آئے ہیں بادشاہ اپنے چہرے تو نقاب ہٹا کے پیا دن قرآن کی آیات بنی میرا لبادہ قرآن کی آیات بنے میرا لبادہ قرآن کی آیات بنے میرا لبادہ کعبے میں جو اترا ہے وہ ہے در میرا دادا کعبے میں جو اترا ہے وہ ہے در میرا دادا کھل جائے میرے لب تو وہ خالق کا ارادہ انہاں کیا لڑ سکے میں خالق کا ارادہ لڑتا ہوں تو پھر ایک ہوں لشکر سے زیادہ تم خیبری ڈرپوک میں حیدر کا ولی ہوں میں بعد میں اکبر ہوں مگر پہلے علی ہوں
عامر بھائی مہربانی بہت شکریہ جی سیدہ تواڈی واہ واہ تواڈی سبحان اللہ تواڈا یہ بولنا یقیناً عبادت ہے میرا مالک عبادت عظیم شمار فرماؤ پھر پڑھ دے یہ کروڑ دفعہ دیں قرآن کی آیات بنی میرا لبادہ قرآن کی آیات بنے میرا لبادہ کعبے میں جو اترا ہے وہ ہے در میرا دادا کعبے میں جو اترا ہے وہ ہے در میرا دادا کھل جائیں میرے لب تو وہ خالق کا ارادہ کھل جائے میرے لب تو وہ خالق کا ارادہ لڑتا ہوں تو پھر ایک ہوں لشکر سے زیادہ تم خیر میں بعد میں اکبر ہوں مگر پہلے علی ہوں سبحان اللہ جی میں بسم اللہ کروں بسم اللہ حیدری چونکہ ماتمی بیٹھے ہوتے ایک حکم دی تعمیل ماتمی دی عظمت دی کریے جی تے ان دے بعد پھر جڑا حکم ہے وہ ذکر مصائب ایک قصیدہ میں پڑھن لگا تے میرا دل بن گیا ڈی جی خان نے صرف قصیدہ نہیں قصیدہ تے نعت مکس کر کے پڑھی صحیح ہے جی ایک اعتراض بھی دور ہو جائے دا انہاں کہ جی شیعہ دے ذاکر نعت نہیں پڑھ دے میں باوضو ممبر تے کھلوتا ہیں جو میں ایسی پڑھ دے ہیں جو پڑھ دے ہی کوئی نہیں ساؤنڈ والے بھائی تھوڑی جی آواز دے سو جی مہربانی سار اگی سونا چلدا پہ چلو ٹائم اتنا ہو گیا تھوڑی جی ہیلپ تسی کر دے سو مولا تھوڑی توفیقات وچ ہور اضافہ فرماؤ ایک سطر پڑھ دے ہیں سنت بھائیاں دی وہ سطر ایڈی معروف ہے بھائی دو لفظ میں آکھڑیں تے اگلے دو لفظ تواڈے ایٹومیٹک زبان چوں نکل جانا وہ دی وجہ ہے بھائی وہ نعت بڑی مشہور ہے تے بڑی معروف ہے ان دے بعد ایک سطر میں محمد دی دھی عطا کی تھی وہ تواڈے مجمع وچ پڑھ کے تے دعا لئیے دل ہوے آخر تک تے پڑھیے نعت جی آقا میرا سونا تے سونے سونے نین ایک باری سارے آنکھوں کا سبحان اللہ اور پچھلے نہیں رلے تسی مجلس اچھی بیٹھے ہو محمد بادشاہ سارے اندے ساتھ جن ایک باری آنکھوں سبحان اللہ آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین ہائے ہائے مٹھے مدنی دی عظمت علی و محمد دے نوکر نہ سنن تے کون سنن میں نعت پڑھ کے دسنی ہے تے تسی سن کے دسنی ہے اسی پاڑی لینے تے سونی لینے چلو تھوڑی جی نا میرا دل لے لطف آئے ایک باری میں سطر پھر پڑھ دے مجھے آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین انہوں بہا دے وے میں سطر رکھا حلیمہ دا پیارا تے آمنہ دا چین پھر آدھا حلیمہ دا پیارا تے آمنہ دا چین میرا پھرا گل مکی نہیں بادشاہ دے ممبر تے کھلو کے پیادا مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی ہے صرف یا ماتمی تے بول لے دو جن چھٹی ہے مہربانی سر مہربانی عامر بھائی مہربانی جی مہربانی سر مہربانی سر مہربانی سر انہاں کہ ماتم ہی روکنا ہے مجلس ہی روکنی ہے ماتم ہی نہیں روک سکتا تے مجلس ہی نہیں روک سکتی انہاں کہ کوئی دلیل ہے میں کوئی دلیل دے میں مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی تے زندگی صرف یا حسین مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین سر چاہو دلیل صرف یا حسین ماتم حسین وچ رسول آ کے کہیں حسین یا حسین یا حسین یا اے ہون پچھلے مجمع چو ہاتھ کھلے ہوئے میں راضی ہو گیا جی اگلے اگے ہی راضی انتے پچھلے راضی ہو گیا دعا ہو گئی چلو کوشش کرو اتنی واہ واہ دے بعد جرت نال ہر بندہ بولے حیدری ایک سطر پڑھا جی سطر پڑھدا نہیں میں تواڈے دلاں تے لکھدا کیونکہ دیواراں تے لکھی چیز پینٹ بھی ہو سکتی دل تے لکھی شے میٹ نہیں سکتی ہونا کھڑی ذکر روکنے آؤ دساں جو حسین دا ذکر روکن دا مسئلہ کس نو ہے شبیر دا ذکر روک دا کون ہے حسین دے ماتم دا مسئلہ کس نو ہے شبیر دی عزاداری دی تکلیف کس نو ہے ایک لفظ صوت ڈی جی خان علیہ صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز ذکر حسین فرش تے خالق دی صوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے میں اس ویلے صرف تیرے تو دعا لینے واسطے کھلوتا
جے گل چنگی لگے تو پھر صرف دعا کر دے بھی ہن ہاتھ چاہ کے آخری بندے تک تائید کر دے وے میں ونڈ کرن لگا ایتھے ایس پیر ویکھو نا جی 2 بج گئے 4-5 بجے دے عزادار ایتھے اکٹھے ہوئے بیٹھے کوئی مقصد تے ہے کیوں بیٹھے او کیوں بیٹھے میرے تے سوال کرو لو میں ونڈ کر کے حسین دے دشمن نو جواب دیون لگا ذکر حسین فرش تے خالق دی سا ماتم میرے حسین دے قاتل دی مات ہے ذکر حسین فرش تے خالق دی سات ہے سرجا میرے حسین دے قاتل دی مات ہے عرش والے ماتم حسین کر کے کہیں مر گیا یزید اج بھی زندہ ہے حسین زندہ باد سارے بولو بھائی زندہ باد بسم اللہ جی زندگی ہوئی حیدری لو ایکو قصیدہ میں اور پڑھنا ہے اس قصیدے دا بار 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 حکم ہے 2-4 شعر نے دے چو ایکو سطر ہی پڑھنی ہے جس سطر تے مخدومہ دی خیرات ملی ترس ملیا بندے آدم ڈسو جی غازی دے بابے دی عزت کتنی ہے کوئی بندہ سوچ سکتا ہے جو علی سردار دی عزت کتنی بلند کسی دی سوچ چلی آ جائے پھر وہ علی کیسا علی سردار کسی دی سمجھ چاہ ہی نہیں سکتے جی سارے اندر دل ہوئے تے جڑیاں 2 سطرہ میں پڑھیاں قصیدے دی شکل ای ڈی جی خان والے اندر سی جو علی کے سنگا دین جند نوکر عرش تے رہندے نے جنوں صرف حلالی چاہندے نے چاہندے نے جند لنگر عرشی کھاندے نے اونوں جگتے حیدر آندے نے سطر میری آخری فضائل میرا مقدہ پہ ہے جوان تھوڑے تکڑے ہو جاوے ہیں 2:07 ہو گئے تھوڑے جا دور میں توڑا لوان لگا اور وہ دعا جڑی ملنی ہے صرف میں کلیاں نہیں لینی تو صحیح نال لینی ہے جی دل ہوئے تینا تھوڑا جا دماغ لئیے جند نوکر عرش تے رہندے نے جل جل میں حلالے چاہدے نے جل نوکر عرش تے رہندے نے جل جل میں حلالے چاہدے نے جند لنگر عرشی کھاندے نے اونوں جگتے حیدر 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 شابش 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 آؤ شبیر دا ذاکرہ باوضو منبر تے کھلوتا سیدان دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں آؤ نجم شیرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا ہے اے اللہ دا مجرم ہے جند نال ولی کوئی نہیں ہے دوزخیو بندہ جند دل چلی کوئی بڑی مہربانی کیا بات ہے صحیح کیا بات ہے صحیح پردہ پہ آئی روتی اکبر دی شادی دی دل میرا کچھ ہو رہی لیکن میں نے بھائیاں حکم کیتا جو شبیر دے یوسف پتر دے 2 وین سڑاؤ ماما بھیڑیں ہی بیٹھیاں رات دے اس پہرچ اللہ نہ دیستا پردے سلامت رکھے جیڑا بندہ کسے مصائب چھائے نہ کر سکے وہ بندہ کوشش کرے علی اکبر دا دکھ ہوئے تو اس دی ہائے ضرور نکلے میرے تے سوال کر علماء لکھ دن اتنا پیارا ہی حسین نو تہجد دی نماز پڑھ کے اکبر نو چمدہ رجدہ نہ آدھا پیا ہائی روتی اکبر دی شادی دی نائی ویکھیا پیو پرنا کے روک سیدہ دائی میں کو کچھ نہیں ڈسدا وچ کربل دے مسلح دا پتر نوکرا نوکرا نوکرا
ठहर भाई ठहर, आली राजी होवे हाय करना लिया ते नौकरा बाबा मैं कुछ नहीं दिसदा विच कर बल दे मसलां दा पुत्तर हाय औखा सड मारियास ओ खड़ा हकला दे गाजी नू अकबर दी लाश ते आके ओ कदी मुंह चुमदा है कदी गाल चुमदा है हाथ भजी होई सांग च सैयदा दे अकबर बोल प्यो दी कमर झोक गई है। वाह भाई वाह वाह भाई वाह ए मौजूदा अली दी दीदा नौकरा नौकरा जितनी बारी आखो नौकरा जितनी बारी आखो नौकरा हाई रोती अकबर दी शादी दी नाई वेखिया प्यो पर ना के मैं को कुछ नहीं दिसदा विच कर बल दे मसलां दा पुत्तर बैठ भाई बैठ चुम के हुक्म आई नहीं अली दियां राधी होने भाई मैं एक दो वैंड करके मेंबर छोड़ ही सकता है। अच्छा चलो फिर आख दे नाई रोती अकबर दी शादी दी नाई वेखिया प्यो पर ना के मैनू कुछ नहीं दिसदा विच कर बल दे मसलां दा पुत्तर हाय अल्लाह तुहाडियां कूका कबूल फरमावे। ओ खड़ा हकला दे गाजी नू अकबर दी लाश ते आके बजुर्गा दे आए कदी मुंह चुमदा है कदी गाल चुमदा है हाथ भजी होई सा सैयदा दे बोल प्यो दी दाढ़ी सफेद हो गई। एक बंद और पढ़ा जी एक कबूलियत दा टाइम है मेरा दिल कुछ हो रहे जी फिर आखा ओ खड़ा हकला दे गाजी नू अकबर दी लाश ते आके कदी मुंह चुमदा है कदी गाल चुमदा है हाथ भजी होई सा सैयदा दे बोल मेरी बहन 18 साल बुरके च पलेंदी रह गई। एक वैन सुनो चलो मेरा दिल कुछ हो रहा ही बाबा हाथ ना बनो मैं नौकर आ माहौल कुछ हो रुपया बन दे जी। अच्छा जितनी बारी आखो खड़ा हकला दे गाजी नू अकबर दी लाश ते आके कदी मुंह चुमदा है कदी गाल चुमदा है हाथ भजी होई सांग सैयदा दे जवाब दे भेड़ हकला खड़ी डेंदी सैयदा दे बोलिया मेरी कमर झुक गई। मैं हाथ बद्दी खड़ा मैं एक वैन करदा जी बाबा जी बाबा जी बाबा नौकरा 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 हाई रोती अकबर दी शादी दी नाई वेखिया प्यो पर ना के ओ मैनू कुछ नहीं दिसदा विच कर बल दे मसलां दा पुत्तर ये तो करबला बन गई है ये तो करबला है नौकरा ओ खड़ा हकला दे गाजी नू अकबर दी लाश ते आके ओ कदी मुंह चुमदा है कदी गाल चुमदा है हाथ भजी होई सा सैयदा दे अकबर बोल मैं बुढ़ड़ा हो गया सैयदा दे बोलिया मेरी भेड़ खेमे दिया सैयदा दे बोलिया मां दी चादर लह गई। एको वैन मिंबर छोड़दा पिया जी फिर आखा नौकर साईं जितनी बारी मदर भिरा जितनी बारी आखो हाई रोती अकबर दी शादी दी नाई वेखिया प्यो पर ना के मैनू कुछ नहीं दिसदा विच कर बल दे मसलां दा पुत्तर
یا سیدہ یا سیدہ او کھڑا حقلا دے غازی نو اکبر دی لاش تے آ کے کدی منہ چمدا ہے کدی گال چمدا ہے ہاتھ بھجیو عیسیٰ سیدہ دے 7ویں دا وعدہ کر کے آیا ہوئے آج ڈھاویں بھی ڈھال سیدہ دے جا گیا وہ بھیڑ دا کاسے دا گیا ایک وین دی جا گیا چھوڑ دا پیا ممبر ایک وین میں نہور کرن دے 8 یا 9 دن پہلے میں کربلاس زیگم جتنی باری آگ کرنا کرائی روتی اکبر دی شادی دی نائی ویکھیا پیو پرنا کے میں نو کچھ نائی ڈسدا وچ کربل دے مسئلہ دا پتا 8 یا 9 دن پہلے اسی کربلا آئے پیر ذریت شاہ جی دی ہمراہ قافلہ پھر آکا او کھڑا حقلا دے غازی نو اکبر دی لاش تے آکے کدی منہ چمدا ہے کدی گال چمدا ہے ہاتھ بھجیو عیسیٰ سیدہ دے جواب دے آؤ میری کمر جھک گئی ہے سیدہ دے بولے آؤ میری اکھاں دا نور مک گیا سیدہ دے جڑے ویلے دا ٹرے میرے ہاتھ کمر تے آ ایک لا دے دی اجازت 8 یا 9 دن پہلے جڑے زوار ہو میری تائید کر دے سو شارع صدرات مقامی علی اکبر ہے جتھے شبیر دا پتر سینے چ مرچھی ڈال کے گھوڑے دی زین تو لتھا پیر ذریت شاہ جی دی ہمراہ قافلہ اوتھے اسی پڑھیا شہزادہ علی اکبر وین کیتے حسین دے پتر نو پرچایا شبیر نو ایک وین میں ہی کیتا اس وین تے مہر لگی علی دی دھی دی اتنے جو بیٹھے ہو میں انصاف نہ لسو کہ ایڈا سونا ہی علی اکبر ایڈا سونا ہی علی اکبر تے جیڈا سونا ہی پھر ایڈا اوکھا لائے مسلمان نظین تو سوال کر کے میں لایا نے بدرگا دے آئے ہو جی میں مالی باغ تو پھال لاندے ایوے اکبر امت لہایا اویو دو شتر اسوار مدینے چوکھن خات سغرادا اور رکھ دی دکبے دے سینے دے شاخات چم کے فرمایا او ناراض نہ ہوئے میڈی دی سغرا میں اکبر نہیں پر سیدہ دے تیری اکبر نو برچھی لگ گئی ہے او پھر آزیر تو جھڑ پی آئی سیدہ دے وطن تے ہو گیا